عرب کڑی رحمت اللہ علیہ فرما دلیں اے دنیا ایک مسافر خانہ کوئی آوے کوئی جاوے کسے دعو کی زور محمد ایتھے پکے ڈیرے لاوے ایک کسے دعو کی زور محمد ایتھے پکے ڈیرے لاوے. ان نبی عرض کی تھی یا اللہ میری بھی بخشش فرما، میرے والدین دی بھی بخشش فرما، اور تمام مومنین دی قیامت والے دن بخشش فرما. نبی کریم علیہ السلام نے بھی دعا کی تھی. ایمان والے دی قرآن چا اللہ نے نشانی عطا فرمائی، فرمایا والذین جاءوا من بعدهم یقولون ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم. فرمایا ایمان والے دی یہ نشانی ہے کہ وہ اپنے تو پہلیاں واسطے دعا کر دینے کہ یا اللہ انہاں دی بخشش فرما دے. تو ادھا مطلب ہے کہ انبیاء دی بھی سنت ہے. قرآن چ اللہ نے ایمان والے دا بھی ای شیوا عطا فرمایا کہ وہ اپنے تو پہلے جڑے دنیا تو ٹر گئے انہاں دی بخشش دی دعا کر دے. تو آج جڑا اہل سنت و جماعت دا سلسلہ ہے کہ اسی اپنے مغفورین واسطے اپنے مرحومین واسطے بخشش دی دعا کرنے ہیں. قرآن مجید فرقان حمید دی مطابق نبیان دی بھی سنت ہے تے ایمان والوں دی بھی سنت ہے. موت کٹل حقیقت ہے. عربی دے اندر کہندے کہ الموت جسر یوصل الحبیب الی الحبیب. فرمایا موت ایک پل دا نام ہے. اسی کسی دریا یا نہر تے پل اس واسطے بنانے ہیں کہ او دے اطراف وچ جڑے لوگ وسدے نے انہاں دا رابطہ ہو جائے. موت اس دنیا اور اس دنیا دے درمیان ایک پل ہے. فرمایا جدو صاحب ایمان اس پل تو گزر جاندے تھے انج سمجھو کہ یوصل الحبیب الی الحبیب، طالب تے مطلوب دی، محب تے محبوب دی، عاشق تے معشوق دی، خالق تے مخلوق دی ملاقات کرا دے دے. ایمان والا جدو موت دے پل تو گزر جاوے. اس واسطے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ موت مومن واسطے تحفہ ہے. الموت تحفۃ المؤمن. فرمایا مومن واسطے موت تحفہ ہے کیونکہ وہ دی اپنے رب نال ملاقات ہونی ہے. یہ فیصلہ میں تے تسا کرنا ہے کہ اسا اپنے رب نال کیڑی حالت وچ ملاقات کرنی ہے. کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ آپ بھی پاک ہے تے او پاک چیزاں تے پاک لوگاں نو پسند کر دے. ان اللہ یحب التوابین و یحب المتطہرین. اللہ توبہ کرنے والے نو تے پاک لوگاں نو پسند فرماندا جڑے متطہرین نے. تو ایمان والے نو چاہیے کہ وہ اپنے ظاہر اور باطن نو اتنا پاک رکھے کہ وہ دی اپنے مالک نہ جدو ملاقات ہوئے تے اللہ انہوں اپنے خاص بندے چے شامل فرما لے. اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام ایک دن سرے راہ جا رہے تھے. آپ نے دیکھیا کہ گلی چے رش بڑے لوگ رکے نے، گزرن دی جا کوئی نہیں. آپ نے کسی بندے نے پوچھا کہ کیوں رش ہے، کیوں نہیں گزر رہے؟ انہوں نے عرض کی تھی حضور اگے ایک اونٹ پاگل ہو گیا، جیڑا گزر دے اونٹ انہوں کٹ دے انہوں مار دے تے حضور لوگ گزر نہیں رہے، لوگ ڈر رہے نے. حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا کہ میں نے رستہ بنا کے دیو، میں اونٹ نال آپ گل کرنا. عرض کی تھی نبی اللہ او اونٹ ہے او جانور ہے پاگل ہو گیا، کسے دا لحاظ نہیں کر رہا، تسی اللہ دے نبی ہو. یا نبی اللہ او تو ہنو کے درے تکلیف نہ دے. فرمایا نہیں تسی میں نے رستہ بنا کے دیو، میں اونٹ نہ کو گل کرنا چاہنا. لوگا رستہ بنایا. عیسیٰ علیہ السلام اونٹ دے قریب گئے، دیکھیا کہ بڑا موٹا تازہ اونٹ ہے. آپ دے قریب جا کے دے کانے چ کوئی گل فرمائی. وہ اونٹ گل سنت تو بعد گلی دے نکرے چ چپ کر کے بیٹھ گیا. تے عیسیٰ علیہ السلام نے فرمایا جنہیں گزرنا گزر جاؤ. لوگ گزر رہے، رستہ کھل گیا مگر اونٹ اس کونے چ بیٹھا ہے. چند دن بعد حضرت عیسیٰ دوبارہ گزر ہویا تھے. آپ نے دیکھا وہ اونٹ اوتھے بیٹھا ہے، لوگ گزر رہے. مگر پہلے وہ اونٹ بڑا موٹا تازہ تے ہن بالکل دبلا پتلا ہے. آپ نے فرمایا اس اونٹ نو کی ہویا؟
عرض کی نبی اللہ جدو دا تسی دے کان وچ کوئی گل فرما کے گئے ہو اس دن دا یہ اونٹ چپ کر کے ایتھے بیٹھا ہے نہ کچھ کھاندا ہے نہ کچھ پیندا ہے چپ کر کے بیٹھا ہے عرض کی حضور تسا اس اونٹ دے کان وچ آکھیا کی ہے اللہ دے نبی حضرت عیسیٰ نے فرمایا میں تے بس دے کان وچ انہاں ہی آکھیا ہوئے تو مرنا نہیں وہ تو مرنا نہیں انہوں موت دا خوف آ گیا تو دی حالت ہو گئی ہے تو گرامی قدر حضرات موت ایک ایسی چیز ہے کہ اگر جانور نو بھی دا خوف دیتا جائے تو قرآن چاہتے بار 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 اللہ موت دا ذکر فرما رہے ہیں ارشاد فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اللہ نے قرآن چاہتے جدو زندگی تے موت دا کٹھا ذکر فرمایا کہ موت دا ذکر پہلے تے زندگی دا ذکر بعد کیتا فرمایا الذی خلق الموت والحیات انہیں زندگی تے موت نے اس واسطے پیدا کیتا ہے لیبلوکم ایکم احسن عملا تاکہ اسی تہانو آزما سکیے کون ہے جڑا تہاڈے جو نیک عمل کر کے واپس پلٹ دے میری ملت نوجوانوں موت اٹل حقیقت ہے مرنا سارے آنے میں پر کہ جو موتاں ایسیاں ہوندیاں نے کہ انہاں تے ناز آندے کاش دی جگہ میں مر جاندا حضرت مولا علی المرتضی شیر خدا ایک دن قبرستان دے قریب تو گزرے تھے آپ نے فرمایا السلام علیکم یا اہل القبور قبرہ جو آواز ہے وعلیکم السلام مولا علی نے فرمایا قبرہ والیو اپنا حال تو سامنے سنانا ہے کہ تو ہاڑے پچھلیاں دا حال میں تو ہانو سناواں قبرہ جو آواز آئی مولا علی جدو دے قبرہ چاہیاں کسے حال پوچھ گیا ہی نہیں ہن تو سا پوچھ لیا تھے پہلے اسی اپنا نہ سنا لگے فرمایا سناؤ قبرہ جو آواز آئی کہ اے مولا علی جدو سانو دفن کر کے ساڑے رشتہ دار عزیز و اقربا گئے نا تھوڑی دیر دے بعد دو فرشتے آگے تھے انہاں بڑا ڈاڈا حساب لیا او جنیاں کمائیاں کر کے کوٹھیاں بنا کے آئے سانا انہاں کوٹھیاں کوئی ہور پہ بس دے تے حساب کتاب اسی پہ دینے ہاں کہنے لگے کہ مولا علی تھوڑے دن گزرے تھے ساڑے بال ساڑے جسم تو جدا ہو گئے اس تو بعد ساڑے ناخن ساڑے گوشت تو جدا ہو گئے ہڈیاں نالو گوشت نالو ماس جدا ہو گیا دنیا دی زندگی چ ایک انگلی دا جوڑ اکھڑ دا سی تے ہائے کر کے رات گزار دے سنا سارے جوڑ ہی اکھڑ گئے شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ اے قبرہ والیو ہن تو ہاڑے پچھلے دا حال میں سناواں عرض کی جی حضور فرمایا جدو میں اس سارے لوگ تو ہنو اسی دفن کر کے چلے گئے گھر جا کے تو ہاڑی اولاد نے جڑا پہلا کام کیتا وہ کام ایسی کہ انہاں کھاون کھان تو بعد تو ہاڑی جائیداد نو تقسیم کیتا فرمایا جڑے رشتہ دارانو تسا اپنے گھراں چ نہیں سانو آن دے دے انہاں رشتہ داراں دیاں بیٹیاں نے تو ہاڑے پتراں نال رشتہ داری کر لئی کہ انہاں دیاں بیٹیاں ہن تو ہاڑیاں کوٹھیاں چ پئیاں بس دیاں نے فرمایا تو ہاڑی گلی چ کسے نو یاد بھی نہیں کہ تسی بھی کدے دنیا تے آئے سو فرمایا تو ہاڑا پیچھے یاد کرنے والا کوئی نہیں تو ہاڑیاں بیویاں نے دوسری شادیاں کر لیاں فرمایا دنیا تے ہن تو ہاڑا نام لینے والا کوئی نہیں تو گرامی قدر حضرات یہ دنیا دی زندگی ایک عارضی زندگی ہے مصری محمد اشرف صاحب گئے اے جانا سانو پہ دسدا ہے کہ ہن ساڈے چ کسے دی باری ہے ہن اساں کسے نے جانا ہے اے جنازے اے ختم دیا محفل اے دے وڈی نصیحت کوئی نہیں اے موت پہ دس دی ہے کہ ہن ساڈے چ کسے دی باری ہے پتہ نہیں کدو سنیہا آ جائے تے کدو بکل مار کے تے دیساں نو ٹرنا پے جاوے جتھے آیا ہے ساڈا دیس نہیں اے پردیس ہے تسی اپنی اولاداں نو ویزے لے کے تے امریکہ یورپ یو کے بھیج دیو کیوں بیٹا کمائی کر کے بھیج تے جے اوتھے جا کے سو کے آ جائے کم نہ کرے باپ کے اندر پیسے ضائع کر رہے وقت ضائع کر رہے ادا مطلب پردیس وچ کمائی کرن جائیدا سون نہیں جائیدا فضول وقت نہیں گزارن جائیدا آ جڑی دنیا چاہے نا آ جڑی دنیا چ میں تو موجود ہاں اے ساڈا دیس نہیں دیس ساڈا کوئی ہور ہے ایتھے آیا کمائی کرن ایتھے کوئی عملاں دی کمائی کرن آیا سون نہیں آئے ایتھے وقت ضائع کرنے واسطے نہیں آئے ایتھے آیا کمائی کر کے اس جہان وچ بھیجنا ہے اس جہان وچ بھیجنا ہے گرامی قدر حضرات کون ہے والی صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ اقدس دے اندر
ایک صحابی بیٹھے تھے نبی پاک نے کندھے تے ہاتھ رکھ کے فرمایا ابو ذر دنیا دے وچ انج رویں جویں کوئی مسافر رہندا ہے، جویں کوئی مسافر رہندا ہے، ایتھے پکے ڈیرے لامن دی کوشش نہ کری۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایک دن بازار چ گزرے تے کو غلام پہ وکدا ہے، غلام نو خرید کے گھر لے آئے، لے آ کے فرمان لگے میں تنوں اس واسطے خرید کے لے آیا کہ میں عمر فاروق جدو صبح اٹھا تے میں نو موت یاد کرایا کر۔ غلام نو خیال آیا کم تے بڑا سوکھا ہے، آپ نے روز اٹھنا تو غلام نے سامنے کھلو کے عرض کرنی حضور موت یاد ہے؟ فرمانا یاد ہے۔ عرصہ گزر گیا اور روزانہ موت یاد کراندہ ہے، حضرت عمر فرماندے نے منو یاد ہے۔ ایک دن غلام نے صبح آ کے عرض کی تھی حضور موت یاد ہے؟ فرما موت یاد ہے پر بیلیا ہن تیری ضرورت نہیں، تو آزاد ہے۔ انہیں عرض کی تھی کوئی غلطی کوئی کوتاہی کوئی گناہ ہو گئے؟ فرمایا نہیں۔ کہنے لگا پھر میں نو آزاد نہ کرو، میں نو جگ دی آزادیاں نالو تیرے بوئے دی غلامی چنگی، میں نہیں جانا سائیں۔ آپ نے فرمایا بھئی تیری ضرورت نہیں رہی۔ غلام نے عرض کی تھی حضور جب میں چلا گیا تو موت کون یاد کرائے گا؟ آپ نے اپنی داڑھی وچ ایک سفید رنگ دا بال پکڑیا، فرمایا اج صبح آئینہ ویکھیا تے داڑھی چ چٹا وال آ گئے، ہن تیری لوڑ نہیں، جدو چٹا وال ویکھاں گا آپے موت یاد آ جایا کرے گی۔ ایک وال چٹا آ گیا، موت قریب نظری آ گئی، اکھیا موت نیڑے آ گئی۔ تو گرامی قدر حضرات ایتھے داڑھی چٹی ہو گئی، سانو اج تک یقین نہیں ہوندا کہ میں بھی مر جانا ہے۔ اج بھی دل چ کدھر دور اے خیال ہے میں تے نہیں نہ مرنا، جے میں بن گیا تو او فلاں کم کون کرے گا؟ اجے تے بچے چھوٹے نے، اجے تے فیکٹری نہیں پائی، اجے تے کوٹھی بھی نہیں بنی، اجے تے بچیاں دا مستقبل بنانا ہے، اجے تے کاروبار سیٹ نہیں ہویا، میں تے اجے نہیں نہ مرنا، میں اجے نہیں مرنا۔ اے خیال لے کے قبراں چ ہورے کنیاں ماواں دے لال لیٹے ہوئے نے، او جڑے کپڑیاں نو وٹ نہیں سن پہن دیندے، اج انہاں دیاں قبراں تے حال پوچھن والا کوئی نہیں، اج انہاں دیاں فاتحہ پڑھن والا بھی کوئی نہیں۔ انہاں نو بھی یہی لگدا میں نہیں مرنا، میں نہیں مرنا۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں اے دنیا ایک مسافر خانہ، کوئی آوے کوئی جاوے، کسے داؤں کی زور محمد، ایتھے پکے ڈیرے لاوے، اے کسے داؤں کی زور محمد، ایتھے پکے ڈیرے لاوے۔ اللہ دے نبی نوح علیہ السلام کو لے ایک مائی آئی تے رو کے عرض کر دیئے نبی اللہ دعا کرو رب میں لمبی عمر والا پتر دے وے۔ فرمایا مائی کیوں؟ کہنے لگی میرے پتر چھوٹی عمر دے مر جاندے نے۔ آپ نے فرمایا اماں جی تو آڑے بچے کنی عمر دے مر دے نے؟ کہنے لگی کوئی 100 سال دا مر جاندہ ہے، کوئی 200 سال دا مر جاندہ ہے، کوئی چھوٹی جو عمر 300 سال دا ہی مر جاندہ ہے۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام مسکرا کے فرمایا اماں تیرے بچے تے 100 200 300 سال دے مر دے نے، کیونکہ وہ عمرہ 1000 سال ہوں دیا سال۔ حضرت نوح علیہ السلام نے 950 سال تے تبلیغ کی تھی ہے، تے جب تبلیغ 950 سال ہے عمر کی نہیں ہوئے گی۔ بعض روایات چاندے آپ دی 1800 سال عمر سی، آدم علیہ السلام دی 1000 سال عمر سی۔ مائی کہنے لگی بچے چھوٹی عمر دے مر جاندے نے، دعا کرو لمبی عمر والا پتر دے وے۔ حضرت نوح علیہ السلام نے فرمایا مائی قرب قیامت ایک امت ہونی ہے، انہاں دی عمرہ 60 سال 65 سال 70 سال ہونی ہے۔ مائی بڑی حیران ہو کے کہنے لگی نبی اللہ اتنی چھوٹی عمر، انہاں گھر تے نہیں نہ بنانے، انہاں گھر تے نہیں بنانے۔ حضرت نوح نے فرمایا مائی جی جڑے گھر انہاں بنانے نا وہ تساں 1000 سال والے کدے سوچے بھی نہیں، جڑیاں کوٹھیاں انہاں بنانیاں نے۔ تے مائی اٹھ کے ٹر پئی۔ حضرت نوح فرماندے نے مائی جی دعا نہیں کروانی؟ تے مائی مڑ کے کہنے لگی سونیا جے کدے منوں پتہ لگ جے میری اتنی چھوٹی عمر ہے تے میں ساری عمر ایکو سجدے چ گزار جاؤں ہاں۔
میں ساری زندگی ایک سجدے چی گزار جاواں چاہیدہ تے ایسی کہ اسے اپنے اس زندگی نو اس زندگی دے سامارن واسطے گزاریے گرامی قدر حضرات اج بچیاں دا باپ سر تو گیا بھائی دا بھائی چلا گیا ماں دا پتر اسی سارے کٹھے ہو کے تعزیت واسطے آئے اسی انہاں دے واسطے کچھ پڑھن واسطے حاضر ہوئے جانا سارے ہمیں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دا باپ نہ مرے اے جدو ٹر جامن نا یقین کرو پیچھے حسرتاں باقی رہ جا دیا نے اے رمضان شریف آن والے رمضان شریف تو بعد ایک عید دا دن آنا ہے عید والے دن وکھیو سارا تواڈا پن نویں کپڑے پا کے عید مناندا ہوئے گا پر جنہ دے ماں پہ ٹر گئے نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں سیدھا قبرستان جانا ہے لوگاں عید منا دیا ہونا ہے تے قبرستان چ کسے ماں دی قبر تے بیٹھ کے روندیا ہونا ہے کسے باپ دی قبر تے بیٹھ کے روندیا ہونا ہے وہ جڑے عید والے دن قبرستان روندے نا انہاں نوں پوچھ ماں کی ہوندی تے باپ کی ہوندا عیداں بھی عیداں نہیں لگدیاں جدوں ماں پہ ٹر جان او خوشیاں آ جان تے یاد پھر ماں پہ ہوندے دکھ آ جان تے یاد پھر ماں پہ ہوندے دعا کریا کرو ماں پہ نہ مرن عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے ماں مرے تے اے ماں پہ مکی دے ویر مرن ویڑا بیلا اے باپ مرے اے محمد بخشاؤ اے مک جاندہ یہ میلا بھائی باپ مرے اے محمد بخشاؤ اے مک جاندہ یہ میلا ساڑھے سیال کوڑ تو آڑے سامنے کلونی ہے بالکل بار روڈ دوتے سیال کوڑ چلے جاؤ سٹی ہاؤسنگ ہے یا کوئی بھی اتھے 10 مرلے دا جس بندے دا پلاٹ ہوئے نا تے ساڑھے پنڈا دے بندے کہندے ہیں بندہ بڑا میرے کروڑا پتی ہے ایدے کل لاہور ڈی ایچ ایچ 10 مرلے دا پلاٹ ہے ایدہ مطلب ہے ساڑھے دنیا داری جدے کو 10 مرلے دا پلاٹ ہوئے لوگ کہندے ہیں بندہ بڑا امیر ہے تیری تے میری ماں کی نہیں امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے اے زمین تے آسمان سارے کٹھے کریے نا جنت دے ایک انچ ٹکڑے دے برابر نہیں مائی کی نہیں امیر جدے قدمہ تھلے ساری جنت ہے پر کدے غور کیتا جی ایڈی امیر مائی ساری زندگی روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے کپڑے ساڑھے ابو دے دوے کپڑے ساڑھے ابو دے پریس کرے قدم ساڑھے ابو دے دباوے او یار ایڈی امیر ماں جڑے بابے دیاں نوکریاں کر دیو بابے دی کنی پشان ہوئے گی اس باپ دی کنی شان ہے جدیاں ماں بھی نوکریاں کرے کون ہے والی نے ماں نو تے فرمایا الجنت تحت اقدام الامہات پر جدو بابے دی باری آئی نا تے امام بخاری نے الادب المفرد اندر احادیث لکھیاں کون ہے والی نے فرمایا صحابہ جنت 8 دروازے نے کسے مین گیٹ وکھنا تو آڑی مسجد دے 3-4 دروازے کمرے دینا پر مین گیٹ باہر ہے حضور نے فرمایا کسے جنت دا مین گیٹ وکھنا ہے جی سونیا میرے کریم نے فرمایا تیرا باپ جنت دا مین گیٹ ہے پاک پتن جائیے تو بابے فرید دے دربار تھے کہ بہشتی دروازہ ہے پاک پتن محرم شریف جو کھول دے لوگ اس دروازے جو گزرن واسطے مارا بھی کھا لیندے نے بہشتی دروازہ جنتی دروازہ تے لوگ کہندے نے کہ جنت آسمانہ تے وے اے دروازہ پاک پتن کی میں آیا میرے نبی دسیا کہ جے تینوں ایک بوہ نہیں نہ کھلون دیندہ فرمایا میں محمد تے گھر گھر بہشتی بوہ بنا چلے آؤں فرما تیرا باپ بہشتی دروازہ تو بہشتی دروازہ گزرن پاک پتن بھی جہاں پر آ جڑا تیرا باپ ہے نا فرمایا اے بہشتی دروازہ مین گیٹ جنت دا ماں والے قدمہ تھی جنت جانا ہی نا تے حضور نے فرمایا ابو والے بوے دا خیال رکھیں کہ درے آ دروازہ نہ بند کر لیں ماں والے قدمہ تھی جنت جانا
تے باب والے بوئے چو گزر کے جانا، جنتیاں کندہ پھلا کے نہیں جانا، دروازے چو گزر کے جانا ہے تے دروازہ تیرا باپ ہے۔ ایسا لکھاں حاجی حج کر کے آن گے، درخواستاں جا رہی ہیں، اللہ ساند نصیب وچ کرے۔ اے جدو حج مک جائے نا، سیالکوٹ ایئرپورٹ سامنے آل کھلو جائیو، آن والے حاجی صاحب نے پوچھو، حاجی صاحب بڑی گرمی چ حج کر کے آئیو، اتھے لکھا روپے لگا کے گئے سو۔ میں پچھلے سال الحمدللہ حج کرن گیا، میں دیکھیا کہ اتھے مکے دیا گلیاں چ لوگ گرمی نال حج تو بعد لاشاں اس طرح گلیاں چ بکھریاں، لوگ گرمی تے پیاس نہ مر گئے۔ اتنا مشکل حج، پر سعودی عرب والے آن لگے کوئی گارنٹی کارڈ نہیں دیتا، کوئی سند نہیں دیتی، لینا کہ مدینے آ جا۔ اے بابا رستے چ آندے انہیں عربی دے وچ اپنے پتر دے غم تے دکھڑے چ کوئی عربی دے شعر پڑھے لے۔ اس بابے نو کو او دکھڑا سنا، او شعر سنا۔ نبی کریم نے فرمایا بابا سنے تو اپنے پتر دے غم وچ کوئی عربی دے شعر پڑھے لے، او شعر تے سنا۔ بابا رو کے کہنے لگا کملی والے تو واقعی سچا نبی ہیں۔ فرمایا کیوں؟ کہنے لگا سونیا او شعر تے جو میرے کنا نے نہیں سنے، او دکھڑے تے میں دل چی رکھے نے، انہاں دی بھی خبر ہو گئی۔ میرے کریم نے فرمایا بابا وہ شعر سنا۔ ان صحابہ دی موجودگی چ اٹھ کے نہ تے بابے نے بڑے درد دے لہجے چ شعر پڑھے۔ اب میں پنجابی چونا دا مفہوم سناواں تے تقریر مکمل ہو جائے، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ بابا رو کے کہنے لگا کملی والے جدو میں جوان ہویا ہوں، میری شادی ہوگی، میں اللہ دی بار کا چرد کی تھی یا اللہ پتر دے دے، عرض کی تھی یا اللہ میں میرا وارث عطا کر دے، عرض کی تھی یا اللہ میں ایک پتر دے دے، بڑے پیدا سارا دے دے۔ کملی والی ادھی رات ویلے جا کے کعبے دے پردے پھڑ کے کعبے دے دروازے چ بیٹھ کے رو رو کے دعاواں کردا رہیا، عرضاں کردا رہیا یا اللہ پتر دے دے، عرضاں کردا رہیا یا اللہ میں بڑے پیدا سارا دے دے۔ میاں صاحب فرما دے نے اس ایک پتراں دی ڈاڈی ہوندی، آکھن لوگ سیانے اے میں نبیاں بھی منگے آؤ، کر کر عذر بہانے عرض کردہ کملی والے راتاں دعاواں کردہ رہا، اللہ نے منو اے پتر دے دیتا، سونیا پہلی بار جدو انہوں گودی چکے آؤ، اے پتر میری جان بن گیا۔ عرض کردہ کملی والے آؤ، ساری ساری رات دے سرانے بین کے گزار دا رہا، سونیا اے حسدہ سی میں حسدہ ساؤں، اے روندہ سی میں روندہ ساؤں، انہیں کدے بیمار ہو جانا، اے دے مرن دے خوف دے نال میں جوندہ ہی مر جاندہ رہا ہوں۔ عرض کی تھی کملی والے آؤ، ویلا گزردہ جا رہا ہوں، اے عرب دیاں پہاڑیاں گوانے، انہوں کندیاں تے چکے پہاڑاں دیاں سیران کراندہ رہا ہوں۔ عرض کی تھی کملی والے آؤ، اے جو جبانے ہوندہ گیا ہوں، میریاں صدرہ جوان ہو دیاں گیا ہوں، پھر وہ ویلا بھی آ گیا ہوں، اے دیوال کالے ہو گئے، میرے چٹے ہو گئے، اے دی کمر سیدھی ہو گئی، میری کمر جھک گئی، اے دیتے جوانی دی بہاریں آ گئی، میرے تے بڑے پیدی خزاں آ گئی، آجو ویلا آ گیا ہے، میرا پتر میریاں شکایتہ میرے نبی نو کر دائے۔ کہنے لگا کملی والی آؤ، دسو میرا پتر کی شکایت کر دائے۔ فرمایا بابا تیرا پتر آخر دائے، میں اپنی کمائی جو باپ نو کچھ نہیں دینا، بابے دیاں چیخاں نکل گئیاں۔ کہنے لگا کملی والی آؤ، اے میریاں کمائیاں کھا کے پلن والا، آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے، عرض کردہ سونے آؤ، میں ایدی کمائی کی کرنی ہے۔ نہ سنیا مدینے والے نبی نے فرمایا جدوں بیٹیاں تے بہنا پوپے چیا جان انہاں نو خالی نہ بھیجیا کرو۔ عرض کردہ بابا کہنے لگا کملی والے آؤ، میریاں بیٹیاں ملنے ہوندیاں نے، میریاں بہنا ملنے ہوندیاں نے، سونے بڑے رائے ہو گیا، کمان جگہ نہیں رہا، ہاتھ کم دینے، کمر جھک گئی ہے۔ عرض کی تھی سونے اپنیاں بیٹیاں نو خالی کی میں بھیج دے ماؤ، ایدیاں پھپیاں دے اپنیاں بہناں نو خالی کی میں بھیج دے ماؤ۔ کہنے
لگا کملی والیا ساری زندگی ونڈدا رہا ہن منگنا نہیں آندا ایدے کولوں پیسے لے کے ایدیاں بہناں نو اپنیاں بیٹیاں نو دے دینا ایدیاں پھپھیاں اپنیاں بہناں نو دے دینا کہن لگا کملی والیا کہ تسی کہندے ہو اج تو بعد دے کولوں کچھ نہیں لواں گا انہاں کہہ کے بابا ٹر پیا صحابہ دھڑ مار کے رون لگ پے میرے آقا اپنی جگہ تے اٹھ کے سنو جوان دے قریب آئے او دے سینے تے مکہ ماریا مکہ مار کے فرمایا سن باپ دیاں شکایتاں کرنے والے فرمایا محمد دی عدالت دا فیصلہ سنی جاؤ فرمایا انت و مالک علی ابی کا فرمایا محمد دا فیصلہ ہے جی میں تو اپنے باپ دیں تیری کمائی بھی تیرے باپ دی فرمایا آئی میرا فیصلہ انت و مالک علی ابی کا فرمایا جی میں تو بابے دے نا تیری کمائی تے جائیداد بھی بابے دی فرمایا تو تے آپ بابے دا حصہ ہے فرمایا میرے نبی نے قانون دے دیتا ابو دے حصے نہ کٹ ابو کل اپنے حصے لیا کر جنہ تینوں اپنی کمائی تے پالے ہونا تیری کمائی کھا کے کی کرنا ہے وہ تیری کمائی واسطے نہیں وہ تے برکت دیاں دعاواں دے دینے بلکہ میرے نبی نے ارشاد فرمایا جڑا تواڈے رزق وچ برکت ہوندی ہے نا تواڈے گھر چوں جڑے ضعیف بیٹھے ہوندے نا چپ کر کے انہاں دی وجہ تو ہوندی ہے بندہ سمجھدا کم ہو رہے میری کمائی نال پہ چلدا ہے پر تیری کمائی نال نہیں وہ جڑی مائی تے بابا تیری نکر وچ گھر چ چپ کر کے بیٹھے رہندے نا اے تیرے گھر دا سارا نظام انہاں دی برکت نال پہ چلدا ہے